الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا هادينا ومرشدنا محمدا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذ جعلنا البيت مثابة للناس وأمنا اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه حمد ثناء اللہ جل جلالہ واسطے درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن اعداء میرے تواڑے پیر و مرشد رہبر و رہنما امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وسلم واسطے میرے پیارے پیارے بھائیوں محترم ساتھیوں بزرگوں اور جتھوں تک میری آواز پہنچ رہی ہے میری تمام قابل صد احترام ماؤں بہنوں عزیز طلبہ اکرام و معززات طالبات اللہ دی بارگاہ دعا ہے کہ اللہ سونا اپنی رضا رحمت نال ساڈی اتھے حاضری اپنی بارگاہ جزیلہ اندر قبول و منظور فرمائے پیارے بھائیوں
جس طرح کے جناب میرے محترم و مکرم سامین احباب نو اس بات دا علم ہے کہ اسی اللہ دی توفیق نال تحفظ حرمین شریفین تے اللہ دے سعادت بخشیے کسی گفتگو کر رہے ہیں بیان کر رہے ہیں اور تسا لوگ سن رہے ہو. یہ تے حرمین شریفین دی حفاظت کرنا او دا تحفظ کرنا او دی عزت کرنا اور او دے فضائل مناقب بیان کرنا ای سعادت تے بزور بازو نیست. میں تے کہنا ملا کرتے نہیں رتبے کبھی بازو کی قوت سے, ملا کرتے نہیں رتبے کبھی بازو کی قوت سے, یہ فیضان باری ہے جو ہو جاتا ہے قسمت سے. یہ نصیب دی بات ہے اللہ اپنے سونے گھر پھر حرمین شریفین دی عظمت دی خاطر او دے بیان او دی فضیلت بیان کر دیا کر دیا اور او دے تحفظ دی خاطر اللہ سونا جان قبول کر لوے تے, یہ تے بہت بڑی سعادت دی بات ہے میرے پیارے بھائیو. اللہ اکبر, اللہ اللہ, اللہ نے کتنا پیارا گھر بنایا ہے. سبحان اللہ سبحان اللہ. جی جی سننا ذرا رب دے قرآن نال بات شروع کریے تے قرآن تے جا کے ختم کریے. پیارے نبی دیاں پیاریاں پیاریاں حدیثاں دے زیر تات فرمایا وَإِذْ ابْتَلَى إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ. فرمایا جدوں ازمایا اللہ نے اپنے پیارے ابراہیم خلیل نو ربہ اپنے رب نو. اللہ اکبر, یعنی او دا رب کون؟ ابراہیم خلیل دا رب اللہ. یہ جدو اللہ نے ابراہیم نو او دے رب نے چند کلمات نال ازمایا یعنی چند ازمائشاں حکم ارشاد فرمائے فاتم مغل انہاں نے او ساریاں دیاں ساریاں باتاں پوریاں فرما چھڑیاں, سارے امتحان 100/100 نمبر لے کے پاس کر لے. گل سمجھا جی ذرا؟ جی جی اے مطلب یعنی اللہ دی ہر گل پوری فرمائی, اللہ دے بول پورے فرمائے مگر تول تول کے. سبحان اللہ, سمجھنا ذرا. جی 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 اللہ کریم نے فرمایا ہے, سننا ذرا, اللہ سونا فرما رہے ہے قال انی جاعلک للناس اماما. سونے ابراہیم تینو سارے لوگاں دا امام. للناس للناس نا ہندی فرمایا انی کنے آکھے اللہ سونے نے قال انی کہا اللہ تعالی نے کہ میں نے انی اللہ فرما رہا ہے جی انی جاعلک للناس اماما سارے لوگاں دا سونیا تینوں امام بنایا ہے. کتے حضرت ابراہیم علیہ السلام نو اللہ امت آکھے کان ابراہیم اما کلائی سواد اعظم ابراہیم جڑا سچا ہے پاوے ایک ہوے اللہ دی زمین تے اوہی سواد اعظم ہے. تعداد بہتی نال سواد اعظم بن تے پھر کافرہ دی تعداد بہتی ہے پھر او سواد اعظم نے مسلمان تے رہ گئے نا کلمہ گو. جی جی ادھر ویکھنا ذرا, اس واسطے اللہ سونے نے فرمایا ہے کہ جڑے ایمان والے ہندے نے تھوڑے ہی ہندے نے نا, کامیاب لوگ تھوڑے ہی ہویا کردے نے نا, ہنجی تقوی والے تھوڑے ہی ہویا کردے نے نا, اور سمجھن والے جانن والے عقل والے تھوڑے
بڑے ہی ہویا کردے نے اللہ اکبر اللہ اس واسطے اللہ سونے نے فرمایا ہے امام بنایا سونیا امت نو فرمایا امت واسطے تینو امام بنا چھڑیا لوگاں واسطے حضرت ابراہیم علیہ السلام کنے حریص اور لالچی نے کہنے قال ومن ذریتی اللہ میری اولاد نو بھی سبحان اللہ اولاد دی خاطر کتنا درد ہے اللہ فرمایا سونیا تینو امام بنایا لوگاں دا اللہ میری اولاد نو سبحان اللہ سبحان اللہ اولاد دی خاطر مر مٹ جانا اولاد دی خاطر اپنے آپ نو ہن جی قربان کر دینا کہ اولاد دی تربیت اچھی ہو جائے اولاد نیکی تے لگ جائے سبحان اللہ پیغمبران دا شیوا ہے پیغمبران دی سنت ہے جی جی کہندنے اللہ میری اولاد وی اللہ کریم نے فرمایا قال لا ينال عهد الظالمین سونیا ظالمانو میرا وعدہ نہیں پہنچدا یعنی ظالم ہون گے جڑے انہاں نال کوئی وعدہ نہیں کہ انہاں نو امامت عطا فرماواں گا ہن گل سمجھ آئی او اس جعل البیت مثابۃ للناس وامنا اللہ فرماتے ہیں اور جدوں اسی بنایا جعلنا البیت بیت نو یعنی کعبے نو بیت اللہ نو اللہ فرماتے ہیں جدو اسی بنایا ہے مثابۃ للناس وامنا فرمایا لوگاں دے بار بار لوٹنے دی جگہ اور امن والی جگہ لوگاں واسطے امن بھی بنایا ہے ہاں جی باعث سے امن بھی بنایا ہے کعبے نو بیت اللہ نو اللہ کریم نے بار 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 لوٹنے دی جگہ بھی بنایا سبحان اللہ مصابۃ للناس لوگاں دے بار بار آنے دی جگہ ایک واری ہو کے بندہ اجے پاکستان وچ پہنچدا نہیں دل پھر تڑپدا ہے کہ تھو راہ چوں ہی مڑ جاواں جہاز واپس ہی مڑ جاوے رستے اندروں اللہ اکبر اتنی کھچاں پیندیاں نے اللہ نے پیارے ابراہیم دی دعاواں نو قبول فرمایا ہے نال ہی اللہ نے فرمایا میں اگلے جمعے اندر باقی مواد باقی باتاں پیش کراں گا واتخذوا من مقام ابراہیم مصلا ابراہیم مقام ابراہیم جائے نماز بنایا ہے واہدنا الی ابراہیم و اسماعیل ان طیر بیتی للطائفین والعاکفین والرکع السجود وعدہ لیا اللہ فرما دے نے میں اپنے ابراہیم تو وعدہ لیا اسماعیل تو وعدہ لیا کہ دوویں تسی نا میرے گھر نو صاف رکھیا جے ہیں یہ طہیرا اے جی تسنیہ ہے دو دا طہیرا رات زبر نہیں رات تو اگے رات زبر بھی ہے تے اگے الف بھی ہے یعنی تسنیہ دو واسطے اللہ کریم نے دعاں تو وعدہ لیا ہے کہ بیتیا میرے گھر نو پاک اور صاف رکھنا ہے کنا واسطے الطائفین والعاکفین والرکع السجود فرمایا طواف کرنے والے واسطے اعتکاف کرنے والے واسطے اور جناب اے عاکفین اعتکاف ہوندا وقوف تو دا معنی یعنی اعتکاف کرنے والے واسطے والرکع السجود فرمایا رکوع کرن والے واسطے سجدے کرن والے واسطے اس گھر نو پاک اور صاف رکھنا ہے اے ڈیوٹی اللہ کریم نے ہن کنا دے سپرد کیتی ہے آل سعود دے سپرد سبحان اللہ
انہاں نے پھر خزانے دے منہ کھول دیتے نے سبحان اللہ جی جی اپنے اللہ سونے نو راضی کرن واسطے اتنا زیادہ عملہ پانچ تو چھ منٹ نہیں لگ دے پورے دا پورا حرم میلا تک پھیلیا ہویا ایویں شیشے طرح چمک جاندا ہے سبحان اللہ اتنا بڑا نظام دیہڑی چ دس واری بھی واری پندرہ واری کیوں جی صفائیاں ہوندی پی سبحان اللہ سارا سارا دن منٹ ایک نہیں لگتا نہ کوئی رکاوٹاں بڑھدیاں نے کم بھی جاری طواف بھی جاری نمازاں بھی جاری نفل نوافل بھی جاری رکوع بھی جاری قیام بھی جاری سجدے بھی جاری جاری ساری سارا کم رہندا ہے جاری کم رہندا ہے تے درو جناب اللہ دے گھر دیاں صفائیاں بھی جاری تعمیر بھی جاری سبحان اللہ جی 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 اللہ اکبر اللہ اللہ دی رحمتاں وی آسماناں تو وسدیاں نے مسلادار بارش دی طرح الغرض مارزاں لاریاں باز دور نہ نکل جائے اللہ کریم دے پیارے پیغمبر حضرت ابراہیم علیہ السلام عرض کردے نے وا اذ قال ابراهيم رب اجعل هذا بلدا آمنا پیارے ایک گھر تے بنانے دی توفیقاں دے چڑیاں اللہ اس گھر نو امن والا بنا دے سبحان اللہ ایک دنیا دا کافر کوئی امریکہ کوئی عیسائی ہوئے امریکہ دا جناب کوئی اسرائیل دا یہودی ہوئے کوئی ہندوستان دا ہندو سکھ ہوئے اور کوئی دنیا دا بدھ مت یا دوسرے تیسرے مذاہب نال تعلق رکھنے والا او لوگوں کوئی اتنا بڑا کافر نہیں ہاں جی مگر جتنا او وڈا کافر ہے جڑا کہندا ہے میں اوتے فساد کرانگا کعبے نو جناب ہاں جی قبراں چوں کڈ کے صدیق تے فاروق نو چھولی تے چڑھاواں گا انہاں دی لاشاں نو اے دنیا دا بدترین دنیا دا ملعون ترین سارے جہاناں دے کافراں نالوں وڈا کافر اور ملعون اور بدتی بے ایمان ہے اے دے اندر شک کوئی نہیں سونے آ جی جی میرے میر ادھر گل سمجھ لیا جے تحفظ حرمین شریفین اللہ دے فضل نال اسی انشاءاللہ اللہ دی مہربانی نال صرف اور صرف ہاں جی باقی کوئی اگے نکلے نہ نکلے انشاءاللہ کم از کم تمام اہل سنت اہل حدیث سمجھ دیو نا جناب سارے مسلمان اللہ دے فضل نال سراں تے کفن بن کے میدان عمل اندر آ جان گے ساڈیاں لاشاں دے ٹکڑے بکھیر دیتے جان گے جنی دیر تک ساہ اندر جان اندر جسم اندر ساہ چل رہے ہے اتنی دیر تک کسے کافر نو اللہ دے گھر بنے میلی اکھ نال ویکھن نہیں دیاں گے انشاءاللہ انشاءاللہ اللہ دی مہربانی دے نال اللہ کریم دے پیارے پیغمبر ویکھو کہندے کی نے رب بجعل هذا بلدا آمنا اللہ اس گھر نو بنا دے تے امن والا بنا دے اللہ نے قبول فرمائیا قرآن پاک اندر 20 تو 22 دعاواں نے دعاواں حضرت ابراہیم علیہ السلام دیاں جو اللہ دے حضور منگیاں اللہ نے ساریاں نا من وان قبول کر لیاں جو جویں جویں منگیا ساریاں اس طرح ڈائریکٹ قبول کر لیاں ایک دعا اللہ نے قبول تے کیتی پر تھوڑی جنی ترمیم نال اے جڑی اگلی دعا کر دے نا کہندے نے وارزق اہلہ من الثمرات من آمن منہم باللہ والیوم الآخر اللہ ایتھوں دے رہن والیاں نو رزق دیوی مگر اوناں نو رزق دیوی جڑے اللہ تیرے تے ایمان رکھ دے نے آخرت تے یقین رکھ دے نے اوناں نو یعنی ایمان والیاں نو رزق دیوی کافراں تے مشرکاں نو رزق نہ دیوی اللہ تیرا گھر پلید کر دین گے کعبہ برباد کر دین گے اللہ فرمایا میرے ابراہیم یہ تیری دعا قبول تے ہے مگر تھوڑی جنی ترمیم نال میں رزق دیواں گا ایمان والیاں نو وی دیواں گا بے ایماناں نو وی دیواں گا میں رزق دیواں گا مومناں نو وی دیواں گا کافراں نو وی دیواں گا رزق دیاں گا بدی
امتیاں نو وی دیاں گا مشرکاں نو وی دیاں گا اللہ فرمایا رزق دیواں گا ہر ہر نو دیواں گا کیوں جو میں صرف رب المسلمین ہی نہیں ہاں بلکہ اللہ فرمایا الحمد للہ رب العالمین اللہ فرما دے میں جہاناں دا رب ہاں رزق ساریاں نو دیواں گا مگر آخرت بنے گی تے مومن دی بنے گی دنیا تے رزق دیاں گا دنیا دار العمل دار الحساب نہیں یعنی عمل دا کار ہے دنیا حساب دا کار نہیں ٹھیک ہے نا دار العمل دار العمل دار الحساب نہیں اگر دار الحساب ہوندی ساڈے چ کوئی بندہ روئے زمین تے چلن دی جناب او دے اندر حیثیت نہ ہوندی چل نہ سکدا اتنی حیثیت نہ رکھدا اللہ اللہ یہ بھی اللہ دی رحمت ہے کہ اللہ نے مولتا ہی اللہ دیتی جاندا ہے مولتا ہی دیتی جاندا ہے ساری زندگی رچ کڑوتیاں کردا رہیا کدھر اللہ دی رحمت نے پھیرا پایا کوئی دا ایسا عمل اللہ نو قبول آیا مردا تے کہندا اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ چل بیڑے پار واہ اللہ تیری رحمت ہیں جی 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 اسی واسطے تے میں عرض کر رہا ہوں اللہ اکبر اللہ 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 نے فرمایا قال ومن كفر فامتعه قليلا ثم اضطره الى عذاب النار وبئس المصير سونے کافر لوگ نے انہوں نے دنیا دے اعتبار نال تھوڑا بہتا فائدہ دے دیاں گا اور پھر جناب انہاں لوگاں نو جہنم دے عذاب دی طرف انہاں نو اگ دے عذاب نال دو چار کراں گا جڑا بہت برا ٹھکانہ ہے الغرض گلاں تے دور نکلدیاں جا رہیاں نے اللہ سونے نے فرمایا ادھر ویکھو اللہ فرما دے نے سورۃ قصص دی آیت نمبر 57 دے اندر اللہ کریم فرما رہے ان اولم نمک لهم حرما آمنا پچھو بات لمبی ہے مشرک لوگ کہندے نے جیسی کلمہ پڑھ کے سونیا تہاڈی اتباع کر لئیے ہدایت دے اُتے تہاڈے نال اسی چل پئیے سانو تے لوگ چک کے لے جان گے کافر کفر لوگ مشرک لوگ سانو چک کے لے جان گے اور اے تے چک اڈ باہر کرن گے اللہ کریم نے فرمایا انہاں نوں آکھو اولم نمک لهم حرما آمنا کیا سی انہاں نو حرم دے اندر امن والے شہر دے اندر نہیں وسایا انہاں نو رہن دی جگہ نہیں دتی اللہ اکبر اللہ اللہ یجبا الیہ ثمرات کل شیء رزقا کھچے چلے آندے نے ہر قسم دے فروٹ اس شہر بلے شہراں دی طرف کھچے چلے آتے ہیں واہ یج با کھچے چلے آتے یعنی سمارا پھل فروٹ کل شے رزق یعنی رزق دے طور تے ہر قسم دا پھل کھچیا چلا ہے اللہ فرما دے رزقا من لدنا یہ ساڈی طرف رزق جڑا ساڈے کول اسی اپنی طرف رزق دینے آ تے اتھوں دے رہن والیاں نوں پھلاں چ رزق دینے آ اللہ اکبر ولیکن اکثرهم لا یعلمون لیکن اکثر لوگ جانتے ہی نہیں الغرض ویکھو مکہ مکرمہ دی تعظیم ابن ماجہ دی حدیث میرے تیرے پیارے پیغمبر جناب محمد زور نال آواز آوے صلی اللہ ہو ماشاءاللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ لا تزال هذه الأمة بخير ما عظموا هذه الحرمة حقا
تعظیمها، فرمایا او ہمیشہ رہے گی امت بھلائی تے بخیر، سمجھ دیو نا خیر بھلائی نو کہندے، بھلائی تے رہے گی، خیر تے رہے گی، ہمیشہ امت رہے گی، ما عظمو هذه الحرم، فرمایا اس حرمین دی عزت جدو تک جڑے لوگ جڑی امت کر دی رہ گی، ایویں عزت کرے گی تعظیم کرے گی، حق تعظیمها جویں دی تعظیم کرن دا کے، فاذا دعوا ذلك حلقوا، فرمایا جدو تعظیم کعبے دی ارمین دی لوگ عزت کرنا چھڑ دین گے ہلاک اور برباد ہو جان گے، اللہ اکبر اللہ اکبر، جی جی جی، ہجرت دے موقع تے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ترمذی شریف دی حدیث ہے، اللہ دے پیارے نبی او صحیح سکا صحت دے اعتبار نال درست حدیث ہے، صحیح حدیث ہے، اللہ دے پیارے نبی فرما دے کتنا چنگا تو شہر ہے، مکے بننے میرے نبی منہ کر کے گندرے مکہ کتنا اچھا تو شہر ہے، مینو کتنا پسند شہر تو، لو ان قومی اخرجونی من کی ما سکنت غیرک، اے شہر مکہ اگر قوم ان قومی خرجو اخرجونی، اگر میری قوم اس مینو نہ کٹ دی، میں کدی تیرے علاوہ کسی اور شہر اندر رہن واسطے تیار نہیں سا، کدی بھی میں کسی اور شہر نو اپنا جناب مسکن نہ بناندا، اور کسی شہر اندر نہ ٹھہردا، میرے تیرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے مدینے دے بارے اندر، مدینے تو لے کے میرے نبی نے سور دا، جناب اللہ اکبر، اللہ دے پیارے نبی نے فرمایا کہ عیر سے لے کر سور تک حرمی حرمی، جس بندے نے یہ دے اندر بدعت پیدا کی تھی یا کسی قسم دے بدعتی لوٹ ٹھکانا مہیا فرمایا، اللہ اکبر اللہ اللہ، لعنت اللہ والملائکہ والناس اجمعین، او دے تے اللہ دی لعنت، او دے تے فرشتیاں دی لعنت، او دے تے سارے دے سارے لوگاں دی لعنت ہوئے، اللہ اکبر، ہن کس طریقے نال اللہ دی لعنتاں نو، جناب اللہ دی لعنتاں نو آواز دے سکدے نے، کس طریقے کے نال انہاں دے مستحق ہو سکدے نے، جڑا جڑے مشرک نو کافر نو بدتی نو جڑا فساد پھیلانے والا ہے، اللہ دے گھر دے اندر نو اتھے داخلے دی اجازت دے دے، انہاں دے بھی ساڈے مسلماناں دے، اللہ دے فضل نال جدو تک اللہ دی توفیق نال زندگی دا آخری صحابی موجود ہے، انشاءاللہ کسے بدتی اور مشرک نو کافر نو فساد پھیلانے والا نو اللہ دے گھر دی طرف نہیں جان دیاں گے، اودیاں حداں دے اندر کوئی کافر نہیں جناب داخل ہو سکے گا، تے گلاں کر دے اسی انج کران گے انج کران گے، نا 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 سونیاں، ایتھے انہاں دیاں گلاں نے اللہ کریم نے حرم دے نال حرمین شریفین دے نال ہنی پیار کرنے والے اللہ نے اتنے لوگ پیدا فرما دیتے نے، جدوں کوئی ایک بندہ وی اودی حفاظت کرنے والا نہیں سی، پچھلے جمعے ٹائم تھوڑا رہ گیا میں دسیا کہ اللہ کریم نے ایویں چھوٹیاں چھوٹیاں بابیلا تو کم لے لے، اللہ اکبر اللہ، جی جی میرے ویر، ادھر ویکھنا اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے نال بھی فرمایا، لا یقبل منه صرف ولا عدل، فرمایا اس بندے دا جڑا
جی جی ایتھے اللہ دے گھراں دے اندر حرمین شریف ہے اندر کیوں جی مکہ تے مدینہ دے اندر جڑا بندہ اوتھے بدعت نو پھیلائے گا بدعت جاری فرمائے گا یا بدعتی بندے نو ٹھکانا مہیا کرے گا او دے تے جتھے اللہ تے فرشتیاں تے لوگاں سارے دی لعنت نال نبی فرمایا او دا کوئی عمل نہ نفلی نہ فرضی او دا کوئی عمل قابل قبول نہیں ہاں جی جی ولا یقبل نہیں قبول کرے گا اللہ منہ اس سے کیوں جی نہیں قبول کرے گا اللہ او دے طرفوں صرف ولا عدل نہ کوئی نفلی عمل تے عبادت نہ کوئی نفلی عمل تے نہ فرضی عمل کوئی فرض تے نفلو دا قبول نہیں ہوئے گا نا الغرض میرے پیارے ویر توجہ فرمانا عجب بات قرآن مجید بیان فرمائیے انما المشركون نجس فلا يقرب المسجد الحرام بعد عامهم هذا واہ اللہ سونے نے فرمایا بڑی بات ہیں جی فرمایا مشرک نجس کئی بندے سوال کردے نے پھر جڑے بندے مشرک نے انہاں نو اللہ دے کار جان دی اجازت کیوں دیندے نے سعودی حکمران کیوں جی سوال کردے نے نا او کسے دے متھے تیری لکھیا ہویا اے بندہ مشرک ہے کیوں جی صرف یہ نہیں کہ فلاں جگہ تے بریلی چ رہن والا بریلی دی طرف نسبت کرنے والا او مشرک ہوئے گا یا دیوبند دی طرف نسبت کرنے والا مشرک ہوئے گا یا نسبت مکہ مدینہ دی طرف کرنے والا مبائد ہوئے گا مومن ہوئے گا نہیں ہاں جی اے اللہ دلانو جاندا یا ظاہری طور تے جن لوگاں دا شرک جن لوگاں دیاں بدعات اوتھے واضح ہو جاندیاں نے انہاں تے قیامت تک واسطے سعودی عرب پورے داخلے تے پابندی لا دتی جاندی کیوں جی لگدیاں نے نا پابندیاں جنہاں دا شرک ظاہر ہو جائے جڑے اوتھے بدعت جاری کرنا چاہن اے پچھلے دنوں ربیع الاول دے دنوں دے اندر اوتھے بدعت جاری کرنیا چاہیاں کئی لوگاں نے لیکن انہاں نے کیا ایتھے انہاں نو ٹھار دینا انہاں نو اجازت دینا اللہ دیاں لعنتاں نو آواز دینے دے مترادف ہے فوری طور تے انہاں نے گرفتار کر لیا گرفتار کرنے تو بعد ملک بدر کر دیتا ہمیشہ واسطے انگلیاں دے پرنٹ لا تے اکھاں دے پرنٹ لے کے ہاں جی لال ہاں جی لکھ دیتا گیا کہ اج دے بعد پوری زندگی آخری ساہ تاکہ لوگ ہاں جی سعودی عرب وچ داخل نہیں ہو سکدے اللہ اکبر کر دے نے اوتا جنہ ہو سکے لیکن اے گل غلط تے کو بندہ ایڈی جی فلاں مسلک نو فلاں جناب ہیں جی گروپ نو فلاں بندے نو فلاں فیصل آبادی کے اعلان والے نو فام فلاں ملتانی لاہوری کے اعلان والے نو فلاں جناب دیوبندی بریلوی کے اعلان والے نو فلاں کوئی مسلک والا آکھے فلاں مسلک نو اوتھے پابندی لا دتی جاوے نہیں ہیں جی پابندی نہیں دلاں دے راز اللہ جاندا ہے جدوں کسے دی بدعت اور کسے دا شرک ظاہر ہو جائے اس ویلے کڈ کے باہر کر دیندے نے کہہ دینے تو تے ناپاک نمل مشرکون نجسل اے زمرے دے اندر نجس ہے تو لہذا تو باہر ہو تو اللہ دے کر دے نیڑے آ سکدا اس گھر دے نیڑے تو نہیں آ سکدا پلید بندہ انہوں باہر کر دے دے رہے پوری قوت دے نال ماشاءاللہ انہوں نے نظام نو سدھاریا ہویا بنایا ہویا اللہ اکبر اللہ اللہ جی میرے پیارے ویر اللہ اکبر اللہ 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 اس وقت میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نو جب دوبارہ فتح عطا فرمائیے اور مومنی مومن تے مسلمانی مسلمان اے جنتی لوگاں دا گروہ میرے نبی دے آسے پاسے بھاویں کسے نے ایک منٹ پہلے کلمہ پڑھیا ہے وہ بھی جنت لے گیا فتح مکہ ہویا نا جی جی جنتی لوگاں دا گروہ میرے نبی دے آسے پاسے ایمان والیاں دا متقی لوگاں دا پرہیزگاراں دا گروہ میرے نبی دے سجیوں کھبیوں تھا ماردا ہویا سمندر میرے نبی دے سامنے آسمان تو اللہ فرمایا سونیا بس تہاڈے آن دا مقصد ای سی نا کہ اس گھر نو شرک تو اور شرک کرنے والیاں تو بتاں دے پجاریاں تو پاک کر دیتا جائے بت ڈھا دیتے گئے نال ہی اللہ فرمایا انما المشركون نجس فلا يقرب المسجد الحرام بعد عامهم هذا بس اس سال تو بعد قیامت تک کسے مشرک نو دے قریب نہیں آن دینا جے کو لوک چھپ گئے اپنے آپ تے
کیونکہ ظاہر تے ہے جی بندہ ظاہر نو جاندا ہے، اللہ باطن تے اللہ ہی جاندا ہے نا، تے لیبل لا کے میں مسلمان ہاں میں موحد ہاں، ایتھے بڑیا پھرے موحد مسلمان کیوں جی، ایتھے پوچھ کے کوئی نہیں، لیکن اوتھے جا کے تے پھر اندر دا جڑے ابال تے شرک باہر آئے گا نا، انہاں نو پتہ چلے گا اوتھے پابندیاں لگن گیاں انشاءاللہ، پابندیاں لگن گیاں، تے جنہاں دا پہلے ہی باہر آیا پیا کفر وی تے شرک وی تے بدعتاں وی تے فساد وی، کیوں جو اسلام نال دور دا تعلق نہیں، ایہو جے لوکاں نو جڑے سعودی عرب نو حرمین شریف عین دے بارے دھمکیاں دیندے نے، انہاں دا اسلام نال ذرہ برابر 1% وی تعلق نہیں، جڑا انہاں نو 1% مسلمان سمجھدا ہے، اللہ دی قسم کھا کے کہندا جے جاؤ تاریخاں دا مطالعہ کرو، جاؤ ائمہ کرام محدثین فتاوا جات کٹھے کر لو، جا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دیا حدیثاں کٹھیاں کرو، قرآن دی آیتاں، او بندہ دائرہ اسلام تو خارج ہو جاندہ ہے جیڑا ایہو جے بدتیاں ایہو جے مشرکاں اور دنیا کائنات دے بدترین کافراں نوں 1% وی مسلمان سمجھدا ہے۔ ہاں جی جی میرے پیارے بھائی ادھر ویکھنا، فرمایا اج دے بعد جن ہی قریب آن گے، ہر حرم دے قریب، حرم مکہ بھی ہے تے حرم مدینہ بھی ہے، فرمایا بعد عامہم حاضا، اس سال دے بعد، اس سال دے بعد، جی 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 ہاں جی، دونوں شہروں دے اندر مشرک اور بدی دا داخلہ بند ہے، جی میرے اتنی عظمت، جدو کوئی پھل نواں پیارے نبی دے سامنے لے آیا جاندا، مدینہ منورہ چاپ چلے گئے نا، مدینہ پاک دے اندر کوئی پھل میرے نبی صلی اللہ علیہ وسلم دے سامنے لے آندا جاندا، تے اللہ دے پیارے نبی انہوں پکڑ کر کے فرما دے، اللہم بارک لہم، اللہم بارک لنا فی ثمرنا و بارک لنا فی مدینتنا و بارک لنا فی صاعنا و بارک لنا فی مدینا، اللہ دے نبی دعا کر دے، انج وی اللہ دے نبی آکھ سکدے سن، اللہم بارک لنا فی ثمرنا و مدینتنا و صاعنا و مدینا، انج وی اللہ دے نبی کہہ دیندے تے گل ہو جاندی، لیکن اللہ دے نبی پھل نوں پکڑ لیندے، نواں پھل پیارے نبی دے سامنے پیش کیتا جاندا، اللہ دے نبی پکڑ کے ہر مرتبہ ہر پل دے نال بارک لنا بارک لنا بارک لنا، ہر پھل دے نال ہر پھل واسطے دی برکت دی دعا کر دے، ہر پھل دا نام لے تو پہلے کہندے اللہ دے نبی، اللہم بارک لنا فی ثمرنا، اللہ ساڈے پھلاں دے اندر برکت فرما دے، و بارک لنا فی مدینتنا، اللہ ساڈے شہر مدینے چ برکت نازل فرما دے، و بارک لنا فی صاعنا، اللہ ساڈے سا اندر جو منتی دے جناب پیمانے ہویا کر دے سن، اللہ ساڈے سا دے اندر، و بارک لنا فی مدینا، مدوی ایک پیال جناب منتی واسطے ایک جناب پیمانہ ہویا کر دا سی، اللہ ساڈے پیمانے دے اندر، اللہ ساڈے جناب رزق دے اندر برکت برکتاں ہی برکتاں عطا فرما، اللہم ان ابراہیم عبدک و خلیلک و نبیک، اللہ سنیا بے شک ابراہیم تیرا بندہ تیرا خلیل تیرا نبی، سبحان اللہ، اللہ دے نبی آکھ رہے نے اللہم ان ابراہیم عبدک، اللہ بے شک تیرا ابراہیم تیرا بندہ، و خلیلک اللہ تیرا خلیل، و نبیک اللہ تیرا نبی، و انی عبدک و نبیک، اللہ میں بھی تیرا بندہ تے تیرا نبی، وَإِنَّهُ دَعَاكَ لِمَكَّةَ
انہیں دعا کی تھی مکہ مکرمہ واسطے وانا ادعوک للمدینہ، میں دعا کرنا مدینے واسطے، اللہ سونے اپنے پیارے خلیل دیاں دعاواں مکے دے بارے اندر قبول فرمائیاں، اللہ میری دعا ہی مدینے واسطے قبول فرما لے۔ مشکات اندر حدیث موجود ہے جڑی میں سنا چکیا، اگلی حدیث بخاری اور مسلم دی سماعت فرمانا۔ عن انس رضی اللہ تعالی عنہ النبی صلی اللہ علیہ وسلم قال اللهم اجعل بالمدینۃ، اللہ سونیا اللہم اجعل بالمدینۃ ضعفی ما جعلت بمکہ من البرکہ، اللہ سونیا مکہ مکرمہ نالو بھی زیادہ مدینے چ برکتاں نازل فرما دے۔ اللہ جی مکے دیاں جناب برکتاں نو ودھایا ہے، مکے دے اندر اللہ سونیا رحمتاں تیریاں نازل ہوندیاں نے، اللہ برکتاں مکے دے اندر بے مکہ تامین البرکہ، اللہ سونیا جس طریقے نال برکتاں تیریاں تیرے مکے واسطے ایویں برکتاں تے رحمتاں مدینے واسطے وی، اللہ جی جی قیامت قائم نہیں ہوئے گی جدو تک مدینہ منورہ دی اندر مدینہ منورہ چو شریر لوگانو نکال نہیں دیتا جائے گا، جویں بھٹی لوخے نو زنگ لوخے دے زنگ نو چاٹ لیندی ہے، اسے طریقے نال شر مدینے چو ختم کر دیتا جائے گا، شر شرک بدت کبے کبے مزا جو اللہ نال شرک نو تاو شرک کیتا جاندا سی دعوتا رب نال رب نو جناب اللہ دے عذاباں نو دعوت دتی جاندی سی، آل سعود مبارک ہوے موحدو سارے دے سارے اللہ دے علاوہ جتنے دربار جتنے پوجا دے مقام بنے ہوئے سارے ملیا میٹ کر چھڈے، سبحان اللہ ہن اوتھے عبادت ہوندی ہے، اللہ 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 اللہ، بس اللہ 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 ہی ہوندا ہے، جی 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 ہن تے قیامت تو پہلے مدینہ شریراں تو پاک ہو گیا، اجے تک وی مار کئی واری تونی لگی ہے نا اینا اندر باہر دے کالے نا جڑے اندروں باہروں کالے، کئی واری جنت البقیع دے اندر انہاں نوں جتیاں پئیاں اوتھے، ہاں جی جتیاں پئیاں، اور جناب جامعہ اسلامیہ دے طالب علم نے نا مدینہ یونیورسٹی دے انہاں نے خوب ٹھکائی کیتی، بعد اندر حکومت تو جناب بڑا بڑا حالتے منڈا منڈا کیوں جی، وہ آپ سامنے نہیں کہ صرف امن قائم رہے، آپ جان بوجھ کے تے سعودی عرب نے کدی کسے قسم دی بات کو فساد والا اشارہ بھی انہاں دی حکومت چوں نہیں ملدا کہ پوری دنیا تے امن دے متمنی نے امن دے چاہنے والے نے، لیکن جڑے فساد کردے پھردے انہوں نے طریقے نال ہی کنٹرول کیتی جانا، انہوں نے کام تے کیتا ہی نہیں، حالانکہ ایک کام لوگوں ایران دے اندر صرف اور صرف اس بات تے کہ جس مسلمان نو سنی کہلانے والے نو پکڑیا جاندا سی انہوں کہندے ہیں آنکھ ہاں جی اللہ اللہ دی جگہ تے علی ہے، سب کچھ علی پلادا دین والا، علی پتر دین والا، علی دھیاں دین والا، علی بارشاں وسان والا، علی زمین و اسمان نو پیدا کرنے والا، اللہ اکبر اللہ، علی علی جناب موت و حیات دا مالک، علی خالق اور مالک، اے گل کہہ جڑا انکار کردا سی اودے ٹکڑے کر دیتے جاندے سن، اللہ اکبر اللہ، پورے تہران دے اندر پورے تہران دار الخلافہ اودے اندر اہل سنت کہلانے والیاں دی ایک مسجد وی موجود نہیں، اوتھے مندر موجود نے، اوتھے گرجا گھر موجود نے، اوتھے جناب بڑے بڑے اسی طرح جناب ہیں جی بہت جناب اسی طرح بڑے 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 ہوئے جناب تھارا ہر مذہب دیاں اوتھے سینکڑیاں دے حساب نال مسجد موجود نے، ہر مذہب دیاں کافراں دیاں عبادت گاواں موجود نے، اگر نہیں موجود ایک مسجد بھی تے مسلماناں تے سنیاں دی مسجد موجود نہیں، ایک مسجد بھی نہیں پورے تہران، جاؤ جا کے زیادہ لو، لیکن کسی نے اچا سا ہی نہیں لیا، چاہیے سی نا کہ لوگ بول دے گل کر دے، ہن سعودی عرب دا رہن والا سعودی عرب نو دھمکیاں دین والا مکہ تے مدینہ اوتھے قبضے دیا دھمکیاں دین والا
انہوں گرانے دا اعلان کرنے والا سعودی عرب دا شہری تخریب کاری کرنے والا لوگانو تخریب کاری دہشت گردی واسطے تیار کرنے والا او دا جرم ثابت ہو گیا انہوں پھانسی دے دیتی گئی شہر کیڑا عرب سعودی عرب دے بشندے سن سعودی عرب دے باسی سن تے آسے پاسے تکلیف گادی ہو گئی کیوں جی عدالتہ نے سالہ دے سال کیس چلا کے جرم ثابت ہوئے نے انہاں نے قرار کیتا ہے جرم دا پوری دنیا دے سامنے اور انہاں نے قانون دے مطابق پھانسی دے دیتی گئی ہے ہن کس بات دا ہیں جی ہن تکلیف کیڑی گل دی اگر ایدے باوجود کوئی جناب آپ غلطیاں کرن کوئی ساہی نہ لوے ساڈیاں تہاڈیاں کمزوریاں نے نا ساڈے حکمراناں دیاں وی کمزوریاں نے اس ویلے ساہی نے ٹھیک ہے جی ایران دے نے مسلمان نے کلمہ گورے سنی نے وہ ماری جاندا ماری جاوے لا دسو ہیں جی اللہ اکبر دا مطلب ایران چ ایران دی سرزمین چ مسلمان کوئی نہیں رہ سکتا ہیں تے ہن جڑے تانوں تہاڈے گھراں چ للکا رہے ہیں تے ہن ساریاں نوں فکر پی گیا کیوں جی پہلے کرنا چاہیے سی کچھ میں عرض کرنا چاہنا میرے پیارے بھائی اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے اللہ دے پیارے پیغمبر جناب محمد زور نال کہہ دیو صلی اللہ علیہ وسلم اے بھی مشکات شریف دی حدیث ہے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہاں جی قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم على ان قابل بدیوت ملائکت لا يدخلها الطاعون ولا الدجال فرمایا پیارے نبی نے کہ مدینے دے کولیاں تے محافظ ملائکت اللہ دے فرشتے کھڑے ہوئے نے واہ سبحان اللہ اللہ دے فرشتے موجود نے مدینے دے مضافات اندر مدینے دے ارد گرد نواد اندر مدینے دے ارد گرد اللہ دے فرشتیاں نے گھیرا پایا ہوئے لا یدخلوا الطاعون ولا الدجال نہ مدینے چ قیامت تک طاعون جیسی بیماری داخل ہوئے گی نہ دجال داخل ہوئے گا تے دجال دے چیلے کیویں داخل ہو سکتے نے اوتھے نہیں سمجھے اے دجال دی ذریت او دی اولاد اوتھے کیویں داخل ہو سکدی اے اللہ سونے نے فرمایا نہیں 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 اوتھے طاعون اور دجال نہیں داخل ہوئے گا مشکات دی کو اور حدیث سماعت فرماؤ میرے تیرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا من استطاع یموت بالمدینۃ فلیمت بها فرمایا جیڑا بندہ طاقت رکھدا ہے کہ مدینے چ مر جائے اونوں مر جانا چاہیدا ہے نہیں سمجھے حدیث نہیں سمجھے جیڑا بندہ طاقت رکھدا ہے نا میں مدینے چ رہواں میری موت مدینے چ آوے کیوں جی اللہ اکبر ایسے لوگ میں ویکھے نے مدینہ منورہ اندر کوئی کم نہیں بھکھے پانے مساوقات کوئی کم نہیں کوئی دولت نہیں کچھ نہیں وہ باہر جاندے ہی نہیں کہندے نے نہیں یار اتھے موت آ جاوے تے نبی سونے دی شفاعت نصیب ہو جائے گی اللہ اکبر اے مطلب اے نہیں کہ مدینے جاوے تے آپ مار کے مر جاوے نہیں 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 رافضیاں طرح نہیں آپ پہ آپ خنجر تے آپ جنا چھریاں تے آپ پہ وہ تے خودکشی ہوتے جنم میں جائے گا ہو جا بندہ جی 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 اللہ دے نبی دا فرمان تے سمجھو نا من استطاع یموت بالمدینۃ فلیمت جڑا بندہ استطاعت رکھدا ہے یعنی مدینے دے اندر مرن دی بس اونوں چاہیدا ہے کہ مر جاوے مدینے دے اندر سبحان اللہ جی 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 فإنی أشفع لمن يموت بها جڑا بندہ مدینے چ مرے گا مدینے جنوں موت آئے گی میں اودی سفارش کراں گا اللہ دے پیارے نبی فرمایا ہنی ماں بیل بیتی و من باری روضۃ من ریاض الجنہ
فرمایا میرا گھر، سبحان اللہ، ممبر تے بیٹھے آپ مسجد نبوی دے اندر، ممبر تے جلوہ افروز نے، آپ فرما دینے میرا گھر، ویکھ کے آئے نا کئی لوگ ممبر، ممبر تو سجے پاسے میرے نبی دا روزہ تھرے، اوتھے صدیقہ دا حجرہ ہویا کردا سی، اللہ اکبر، میرے نبی حجرہ صدیقہ بلنے اشارہ کر کے فرما دینے ما بین بیتی و منبری روزۃ من ریاض الجنہ، فرمایا میرا گھر، واہ واہ سونے نبی نے، حضرت میاں عائشہ دے حجرے نو آپ نے فرمایا میرا گھر، میرا گھر اور میرا منبر، اے جنت دے باغاں چوں اک باغ اے، جڑا ٹکڑا گھر سمیت اور منبر سمیت، اے جنت دے باغاں چ اک باغ اے، اللہ دے نبی نے نال ہی فرمایا و منبر علی الحوض، فرمایا میرا منبر میرے حوض تے، سبحان اللہ سبحان اللہ، جی جی میرے حوض تے میرا منبر، لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد، اتے پچھلے جمعے اندر آیات سنیاں، ہن میں نویں آیت قران سورت سبا دی آیت نمبر 15 سناواں، اللہ فرما دے بلدۃ طیبۃ ورب غفور، سبحان اللہ، اللہ نے فرمایا بلدت طیبت و رب الغفور، فرمایا شہر شہر مدینہ جن طیبہ کیا جاندہ ہے پاک، اللہ اکبر، اللہ یعنی رب او جڑا بخشن ہار ہے، یعنی رب بخش بھی دے گا، اللہ اکبر، مدینے پہنچ کر عجب جستجو ہے، جی وہی ہے درفتہ میرے روبرو ہے، اللہ اکبر، اللہ عجب، کسی نے لکھیا شعر نے مدینے مدینہ پہنچ کر عجب جستجو ہے، وہی ہے درفتہ میرے روبرو ہے، حبیب خدا کا جو دولت قدا گئے، میں وہ خوشنما بام در ڈھونڈتا ہوں، اللہ اکبر، لمسجد اسس علی بالتقوی من اول یوم احق ان تقوم فی، سونا مسجد، اے جڑی مسجد ہے نا، ایدی بنیاد ہی رکھی گئی ہے تقوی دی بنا تے، سبحان اللہ، مسجد نبوی، واہ جی واہ، تقوی دی بنیاد تے ایدی بنیاد رکھی گئی، ایدی بنا ڈالی گئی، اور فرمایا پہلے دن ہی ایتھے تقوی دی بنا تے ایدیاں بنیاداں بھریاں گئیاں، ایدی نی رکھی گئی احق وَأَن تَقُومَ فِي، سونیا زیادہ حق تسی رکھ دیو دے اندر کھڑے ہو، اے دے اندر کھلون دا زیادہ حق، میں اللہ نے فرمایا سونیا تینو فی رجال عبولا عیت تغارو، اے دے اندر انج دے لوگ لے جڑے محبت کر دینے پاکیزگی دینال طہارت دینال، واللہ یحب المتطہرین، اللہ سونا طہارت والیانو پاکیزگی اختیار کرنے والیانو پسند کر دائے، الغرض میں جناب دی خدمت اندر بات عرض کرنی چاہندا سا، میرے نبی میرے ویر، اے شہر کتنا پیارا، میرے نبی صلی اللہ علیہ وسلم، میرے نبی سونے نے فرمایا او لوگو، اللہ اکبر، سجدہ صرف اللہ نو تعظیم کعبے دیئے، سجدہ تے اللہ نو ہندائے، سجدا
دا رواج ہوندا رب دے ماں سوانو سجدا رواج ہوندا رب دے ماں سوانو اصحاب سجدہ کر دے محبوب کبریانو سجدہ صرف اللہ نو کیتا جائے گا پھر میں کیوں نہ کہا او نصیب جام کوثر یہ نفیس کی دعا ہے نفیس شاعر ایتھے تسی اپنا نام بھی لکھ سکدے ہو دعا کر دیا او نصیب جام کوثر یہ یعقوب کی دعا ہے مگر ایک حسی تمنا کہ حضور خود پلائیں تحفظ حرمین شریفین غلط پھر وچالے رہ گئی اگلا جمعہ پارٹ نمبر 3 آ جائے تحفظ حرمین شریفین تے لو پارٹ نمبر 3 تیسرا حصہ انشاءاللہ تحفظ حرمین شریفین تے اگلا جمعہ ہوئے گا اللہ دی توفیق نال سبحانک اللہم الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی رسوله الكریم ربنا حفظنا من مصائب الدنیا والآخرہ ربنا اصرف عنا عذاب جہنم وقنا عذاب النار رب اغفر وارحم وانت خیر الراحمین رب ارحمهما كما ربیانی صغیرا اللهم لا تقتلنا بغضبك ولا تولكنا بعذابك وعافنا قبل ذلك اللهم اشف مرضانا ومرض المسلمين يا إله العالمين يا أرحم الراحمين سڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما اللہ سونیا جتنے پریشان حال بندے نے اللہ سارے دیا پریشانیاں دور فرما اللہ بے اولادان اولاد عطا فرما جنہ کل بیٹیاں اللہ بیٹے بھی عطا فرما اللہ سڑیا اولادان نیک اور صالح بنا یا اللہ سونیا اللہ گھروں دے اندر جتے رزق دی کمی ہے رزق فراخ فرما دے اللہ جن گھروں دے اندر شیطان دا تسلط ہے اللہ سونیا دور فرما دے اللہ تیرے قرآن تیرے نبی دی حدیث دا اللہ سونیا اتھے ڈیرا ہو جائے یا اللہ میرے والدین سمیت جنہ جنہ دے والدین بہن بھائی چھوٹے بڑے جو جو فوت ہوئے سب نو بخش دے اللہ سارے دے درجے بلند فرما دے اللہ سونیا اللہ اپنی رحمت نال حرمین شریفین دیاں آپ حفاظت فرما اللہ سونیا اللہ کتنے لوگ دروے زمین تے تڑپ رہنے اللہ سونیا تیرے گھر دیاں حفاظت واسطے ہر بندہ ہی اپنی جان تن من دھن اولاد قربان کرنے واسطے تیار ہو گیا ہے اتنی عام محبتاں اللہ تیرے گھر نال اللہ سونیاں بار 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 اپنے گھر دیاں زیارتاں نصیب فرما اللہ سونیاں اللہ مکہ اور مدینہ حرمین شریفین تے اپنیاں برکتاں تے رحمتاں نازل فرما اللہ اینا رحمتاں برکتاں نو قائم دائم رکھی اللہ جڑے لوگ اتھوں تیری سر تیرے نبی دی سر زمین تو تیرے نبی دے ملک جو جنہ نے شرک دا ملیا میٹ کر چھڑیا بدعات دور کر چھڑیاں نماز دے نظام قائم کر چھڑے جنہ لوگاں نے اللہ تیرے گھر واسطے اپنیاں دولتاں شاہی خزانے دے منہ کھول دیتے اللہ سونے اپنی رحمت نال انہ دی مدد فرما جڑے تمام روئے زمون تو آن والے مسلمان واسطے فری جناب ہنجی لکھاں دے حساب نال کروڑ دے لگ بھگ کروڑ تو بھی زیادہ سالانہ یہ عمر واسطے حج واسطے ویزیاں دا انتظام کر دینے اللہ سونیاں اپنی رحمت نال انہ دے اس پیار نو قبول فرما یعنی ضیوف اللہ اے جان والے انو اللہ دا مہمان سمجھیا جاندہ ہے اللہ سونیاں اللہ جی اپنی رحمت نال اے کعبد متولیاں نو اللہ سونیاں اس تو بھی زیادہ نیکی دی توفیق عطا فرما اللہ جڑیاں کمزوریاں نے ساڈے اندر زیادہ
زیادہ ان اندر بھی ہون گیاں اللہ او سڑیاں کمزوریاں دور فرما اللہ دین نال سانو پکیاں فرما دے اللہ سونیاں اپنی رحمتاں نازل فرما جو جو دلاں چ نیک ارادے نے اللہ ساریاں دے سارے ہی پورے فرما ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما اللہ اے میرے سارے ویران دے اس گلشن نو گلشن ہرمندر جو الحرمین مرکز الحرمین دا آغاز کیتا ہے دے چ بہت سارے شعبہ جات نے اللہ اینو اپنی رحمت نال پایا تکمیل تک پہنچا اللہ سارے میرے ویران دا انہاں نو صدقہ جاریہ بنا دے اللہ انہاں دیاں اولاداں نو دے نال جوڑ دے منسلک فرما دے اللہ جویں تیرے گھر مکہ مدینہ اللہ مکہ اور مدینہ حرمین دے نال مسلمانہ دے دلاں نو جوڑے آئے اللہ ہر بندے دی دعا ہے جتے اٹ لاندا ہے نیکی دا کام کردا ہے ہر بندہ دعا کردا اللہ اے دے نال پیار کرنے والے اے دیاں تعمیراں کرن والے اللہ اے دے تعلیم دے انتظام اسباب خرجات برداشت کرنے والے اللہ سونیاں آن والیاں واسطے سائے دے لائٹنگ دے پکھیاں دے انتظام کرنے والے اللہ سونے نا ساریاں تے اپنی رحمتاں دے پھیرے پا دے اللہ ساریاں دے رزق ودھا دے جو جو دلاں چ نیک ارادے نے ساریاں دے سارے پورے فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ علی النبی